مقام پر اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد او لجپال جدا رکھوالا او لجپال جدا رکھوالا انہوں کون مٹا ون والا انہوں کون مٹا ون والا او ساڈی اس سونے نل لگ گئی ہے ساڈی اس سونے نل لگ گئی ہے جڑا توڑ نہیں باون والا ہے اللہم صلی علی سیدنا و مولانا سارے دوست مل کے پڑھو یار درود نہ بڑا ذوق بندا وا یہی ذکر ہے آخری بھی تے پہلا بھی اوے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا او کی نہ کیتا یار نے ایک یار واسطے او کی نہ کیتا یار نے ایک یار واسطے او رب میں بلا سجائیاں دے سرکار واسطے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا اوے میرے حضور دا ڈیرا ہے اوے میرے حضور دا ڈیرا ہے اوے رہندا سدا سویرا ہے اوے رہندا سدا سویرا او وچ قبر دے آقا آکھنی گے وچ قبر دے آقا آکھنی گے نو چھڈ دے ہوئے تے میرا اے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا او گزرے نیازی زندگی سونے دے عشق وچ او گزرے نیازی زندگی سونے دے عشق وچ او ناتا میں پڑھدا رواں سونے من تار واسطے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا او کامل
اللہم صلی